صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، پلکاں وی یار لئی وچا چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، پلکاں وی یار لئی وچا چھڈیاں، سب کچھ یار تو فدا کر کے، سب کچھ یار تو فدا کر کے، عقل والیاں کئی وقتاں پا چھڈیاں، عقل والیاں کئی وقتاں پا چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، عثمان عمر ہووے یا حیدر، عثمان عمر ہووے یا حیدر، زندگیاں یار تو لوٹا چھڈیاں، زندگیاں یار تو لٹا چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، او غار تے مزار دا وی یار بنیا، او غار تے مزار دا وی یار بنیا، صدیق نوں دے صدیق نوں شاناں دے خدا چھڈیاں، صدیق نوں شاناں دے خدا چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، احسان پہ لاوے گا رب میرا، میرے آقا کا فرمان ہے کہ سیدنا صدیق اکبر کے مجھ پر اتنے احسان ہے کہ یہ میرا خدا خود اتارے گا، احسان پہ لاوے گا رب میرا، آقا نے بھی گلائیں موقع چھڈیاں، آقا نے بھی گلائیں موقع چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، صدیق تے علی نوں جیڑے مندے، صدیق تے علی نوں جیڑے مندے، انہاں لئی بشارتاں سنا چھڈیاں، انہاں لئی بشارتاں سنا چھڈیاں، صدیق نے تے یاریاں نبھا چھڈیاں، اور مقطع حضرات دی وقار، ویکھ تو رب دا کمال حاشر، ویکھ تو
رب دا کمال حاشر قبراں میں کٹیاں بنا چھڑیاں قبراں میں کٹیاں بنا چھڑیاں صدیق نے تے یاریاں نبھا چھڑیاں پلکاں میں یار لئی وچھا چھڑیاں صدیق نے تے یاریاں نبھا چھڑیاں